کوئی نہیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ویکھی جا رہے نے، تعجب کیتی جا رہے نے۔ آپ فرماندے نے اتعجبو من حب الفراخ علی فراخ عام، اوے ابو بکر تینوں چڑی دی محبت تے تعجب آ رہا ہے، اینو اپنے بچیاں نال کنا پیار ہے۔ آپ فرماندے نے اے میرا ابو بکر اینا چڑی نو اپنے بچیاں نال پیار نہیں جنہ اللہ نو اپنے بندیاں نال پیار ہے۔ اوے اللہ دی رحمت، سبحان اللہ سبحان اللہ، کتنی بڑی خدا دی رحمت۔ دیکھو نا او دی رحمت ہی ہے نا، نہیں تو جی میں لوگ گناہ کر رہے ہیں، پاپ ہو رہے ہیں، اللہ ہونو عذاب نازل کر دے ہم، تباہیاں لے جانا، پر او دی رحمت وسیع ہے۔ اللہ نے جدوں اے سلسلہ شروع فرمایا سی نا، اپنے عرش تے اے پہلا ہی بات لکھ دیتی سی، اِنَّ رحمتی سبقت علی غضبی، لوگوں میری جڑی رحمت ہے نا میرے غضب اتے سبق تے لے جا چکی ہے۔ رحمت زیادہ ہے میرے غضب نالوں، اور کتنی کو رحمت۔ حدیث پاک دے اندر آیا، صحیح مسلم دی روایت، مسلم شریف دی روایت، حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، دوواں جہاناں دے سردار نے فرمایا قیامت والے دن میں اس بندے نو جاننا وا۔ آپ فرماندے نے میں اس بندے نو جاننا وا جڑا جہنم وچوں اخیر تے نکلے گا۔ اللہ پاک ایک بندے نو جہنم وچوں کڈ کے اللہ فرشتیاں نو فرمان گے اے دے چھوٹے چھوٹے گناہ اے دے سامنے کرو نا، رجسٹر سامنے کرو، چھوٹے چھوٹے گناہ۔ اللہ فرمان گے اے دے کول پوچھو بھی آ گناہ تیرے نے، یہ انہوں مکر تے سکدا ہی نہیں بھی جیڑی جگہ تے گناہ کیتا ہے وہ جگہ دی گواہی دے رہی، ہتھاں پیراں نے گواہی دے چھڈی، ہن مکرے کیویں؟ چھوٹے چھوٹے گناہ نا، واہ سارے دفتر چھوٹیا چھوٹیا گناہاں دے اے دے سامنے اللہ فرماندے نے اے میرے بندے آ گناہ تیرے نے یا اللہ میرے نے؟ انکار ہی نہیں کر سکتا، یا اللہ میرے نے۔ اللہ پاک فرمان گے کوئی زیادتی تے نہیں، وعدہ گھاٹا تے نہیں، یا اللہ نہیں، اے گناہ میں کیتے نے۔ اللہ دی رحمت دا دریا ٹھاٹھ ہوئے گا۔ اللہ فرمان گے اے جڑے تیرے گناہ نے نا، تیرے جڑے گناہ نے چھوٹے چھوٹے، اے میں سارے دیاں نیکیاں بناتیاں نے، ہے گے تیرے گناہ پر میں رب العالمین میں تیری نیکیاں بناتی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے وہ پھر بندہ کہے گا یا اللہ تے نکیاں نکیاں گناہ نے میرے، نکیاں نکیاں غلطیاں نے، تے میں تو بڑے بڑے گناہ کیتے سی، وہ کتنے نے جڑے میرے بڑے بڑے پاپ سی، بڑے بڑے گناہ، یا اللہ وہ کتنے؟ کائنات دے سردار حسب مسلم شریف چ لکھے ہیں آپ دیاں داڑاں نظر آن لگ پیاں، اللہ فرمان کے جا میں تیرے وڈیاں دیاں بھی نیکیاں بنا چھڑیاں نے۔ اور رحمت دا دریا، رحمت دا دریا سائیاں تے ہر دم وگدا تیرا، جے ایک قطرہ دے دے میں سانو تے کچھ نہیں ہو گھٹدا تیرا، جے ویکھیں ساڈے عملاں ولے تے کچھ نہیں ہو ساڈے پلے، جے ویکھیں اپنی رحمت ولے پھر بلے ہی بلے بلے، عدل کریں تے تھر تھر کمبل اونچیاں شاناں والے، فضل کریں تے بخشے جاون ساڈے جے منہ کالے۔ اللہ دی رحمت بڑی وسیع۔ اللہ فرماندے نے اے میرے بندے
تم ہی رحم کرنا، بلکہ آپ نے فرمایا مَلَّمْ يَرْحَمْ صغیرنا وَلَمْ يُوَقِّرْ کبیرنا فَلَيْسَ مِنَّا، جڑا بندہ چھوٹیاں تے رحم نہیں کردا، وڈیاں دا احترام نہیں کردا، آپ فرماندے نے وہ میرا امتی ہی نہیں، وہ تم ہی رحم کر، وہ اللہ بھی رحم کردا ہے۔ اللہ دے نے ارحموا من فی الارض، تسی زمین والیاں تے رحم کرو، میں آسمان والا تواڈے تے رحم کراں گا۔ تسی میری مخلوق تے رحم کرو، میں تواڈے تے رحم کراں گا۔ شیخ سعدی رحمت اللہ علیہ نے گلستان چ ایک بڑا عجیب واقعہ لکھے، رحم دل بادشاہ دا واقعہ۔ پتہ کی کہندے نے؟ کہندے نے ایک بادشاہ بیمار ہو گیا، وہ دے بڑے علاج کیتے گئے، ڈاکٹر حکیم علاج کر کر کے تھک گئے، کوئی علاج کارگر نہ ہو سکیا۔ آخر ڈاکٹر تے حکیم کہن لگے اوے بادشاہ ایک علاج باقی رہ گیا ہے، جے کر سکنا ہے تے کروا لے۔ یہ بادشاہ کہندا ہے کیڑا علاج؟ کہن لگے ایک ہوشیار لڑکا ہووے، ایک ہوشیار لڑکا ہووے، او دا انہوں ذبح کر کے او دے پتے دی دعائی بنائی جائے، پھر تو بچ سکنا ہے، نہیں تے بچ نہیں سکدا۔ اے وزیر نو کہندا ہے دولت لے جا جنی لے جانی ہوں، ماپیاں کولوں بچہ خرید کے لے آ، کسے تے زیادتی نہ کری، ظلم نہ کری، مول خرید کے ماپیاں کولوں بچہ لے آن آئی۔ اے وزیر پنڈ چلا گیا، جٹاں دا منڈا مول خرید لیا، ماپے غریب سن، انہاں نے اپنا بچہ بیچ دیتا، بادشاہ دے کولے لے آندا تے قاضی صاحب کولوں بادشاہ نے مسئلہ پوچھیا جی حکیماں نے آ بات کہیے کیا اسی بچہ ذبح کر سکنے ہیں؟ ایک قاضی کہن لگا بالکل کر دیو، اللہ اکبر اللہ۔ اے بچے دے ذبح ہون دا ویلا آیا نا، اے بچہ انج کر کے آسماناں والے ویکھدا ہے تے ہس پیندا ہے، وچے وچے کال رب نال ملا دیندا ہے، کیونکہ رب نے جو آکھیا ہے ادعوا ربکم وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ انج کر کے اسمانہ والے ویکھیا تے ہس پیا، بادشاہ دیکھ رہا سی تے پتہ کی کہندا ہے اللہ اکبر اللہ۔ مولانا گرجاکی نے ترجمہ اج کیتا، کہندے نے لڑکے جدوں آسمان وال منہ کیتا، لڑکے جدوں آسمان وال منہ کیتا، نالے ہسیا تے مسکرام دائی، او کیڑا ویلائی ایتھے ہسنے دا، اے لڑکیا شاہ فرمام دائی۔ بادشاہ کہندا ہے تیرا آخری ویلا ہے، تو ہس رہا ہے؟ تے لڑکا گو کہندا ہے گفت ناز فرزند بر پدر مادر، گفت ناز فرزند بر پدر مادر، لڑکا شاہ نو آخ سنام دائے، اے دا مانا ناز بچیاں نو ہوندا ماپیاں تے، ناز بچیاں نو ہوندا ماپیاں تے، دوجا کون جو آن چھڑام دائے۔ جدوں کوئی بندہ کسے بچے نو مار دائے وہ دوڑ کے ماں والے آندا ہے امی میں نو فلاں نے ماریا ہے، ابو والے آندا ہے ابو میں نو فلاں نے ماریا ہے۔ ناز بچیاں نو ہوندا ماپیاں تے، دوجا کون جو آن چھڑام دائے، مینو ماپیاں نے آپ ویچ دتا۔ او میں کنو جا کے آکھاں مینو ماپیاں نے خود ویچ دیتا، مینو ماپیاں نے خود ویچ دیتا۔ وزیر مل خرید لے آمدائے، قاضی اگے جا کے مسئلہ پیش ہووے، قاضی ٹھیک انصاف کمام دائے، سنے گل مظلوم دی